حضرت میمونہ اتنے تعلقات سن، قریبی تعلقات سن، اے آج دیاں گلاں ایدہ یزید جدو اقتدار اندر آئے انہی اہل بیت اطہار دی حرمت نو پامال کیتا ہے، منیا نہیں۔ حضرت امیر معاویہ دیاں وصیتانوں پسے پشت جال دیتا، ورنہ کتاباں پڑھو انہاں آخری وصیتاں کی دیا دن یزید میرے جان تو بعد اہل بیت اطہار دا خیال رکھی، حسین لل کتے بگاڑ نہ لیں۔ ایک کتاب اندر دیاں یزید اقتدار اندر آ گیا، انہیں خط لکھیا گورنر مدینہ ولید نو کہ بیعت لو، حسین دی بیعت لو۔ امام دے سامنے خط رکھیا ہے، فرمایا میں بیعت کراں یزید دی، اے نہیں ہو سکدا، میں تن من دن قربان کر دیاں گا، لیکن یزید نو قطن قبول نہیں کراں گا۔ او وقت آ گیا ہے، او ٹائم آیا ہے، امام نے مدینہ چھوڑیا، مکہ مکرمہ دے اندر آئے، مکہ دے اندر امام نے قیام کیتا ہے۔ ایتھو مسلم بن نقیل نو نائب بنا کے کوفے دی طرف روانہ کر دیتا ہے۔ 40,000 کوفی اللہ دے آتے بیعت کیتی ہے، اللہ دا خط آیا، امام نے مکہ چھوڑیا۔ عبداللہ ابن عباس نے جان تو پہلے رو گیا، محمد بن حنفیہ امام دا سکا بھائی باپ والوں انہاں نے رو گیا، ایک کربلا چنال نہیں گئے۔ کئی بندے اصحاب تے تبرہ کر دیں کام عقلی اور کام علمی دی وجہ تو کہ وہ نال کیوں نہیں گئے کربلا دے اندر۔ امام حسین دا ایک بھائی ہے جیتا نام محمد بن حنفیہ ہے، وہ بھی کربلا دے اندر نہیں گئے۔ ایک حضرت عبداللہ ابن عباس نے حضور دے چچے دا پتر ہے جیدے متعلق سرکار نے دعاواں کی دیاں کہ یا اللہ عبداللہ دے سینے نو قرآن دے نور نال منور کر دے، وہ بھی کربلا دے اندر نہیں گئے۔ اصل وجہ یہ ہے جدو امام نے مکہ اور مدینہ چھوڑیا، ارادہ کربلا جاندہ نہیں سی، منزل کوفہ سی، ایتا مقام سالبی ایک منزل دا نام ہے۔ امام سفر کر دے اس منزل دے پہنچے، ایتھے امام نو ایک خط مل دے، اس خط نے امام نو رولا کے رکھ دیتا ہے۔ اس خط دی تحریر کی ہے کہ مسلم بن نقیل اور اللہ دے دونوں بیٹے محمد اور ابراہیم جامع شہادت نوش کر کے امام نے فرمایا بیٹا علی اکبر ذرا جا کے مسلم بن نقیل دی بچی نو لے گیا۔ حضرت مسلم بن نقیل دی چھوٹی جی بیٹی آئیے، امام نے سینے نہ لایا، امام دی آنکھاں بھر آئیاں، اے پوچھ دیئے چاچو جان مدینے تو مکہ تو مقام شالبیہ تک آئے ہیں، اتنی شفقت اور کسی مقام تے نہیں فرمائی کہ دادسو کدرے میں یتیم تا نہیں ہو گئی، کتے میرے والد اور میرے بھائی خیریت نال نے۔ امام دیاں کھاں جانسو نکل آئے، سینے نہ لا کے فرمایا دیئے تینو باپ دی یاد آئے، حسین نو باپ کہہ لیں، بھائیاں دی یاد آئے، میرا علی اکبر موجود ہے، علی بن حسین یعنی زین العابدین موجود ہے، انہاں نو بھائی کہہ کے پکار لیا کری۔ جد محبوب پیارے بچھڑ کون روے پھر توڑا، سب روگاں تھی روگ محمد جس دا نام بچھوڑا۔ یہ تھے رات گزاری ہے، اگلا دن چڑھتا ہے، امام نے قافلہ توکے ڈورے آئے، آنا لے لوگ کہندن پلٹ جاؤ، حالات بدل گئے، فرمایا واپس نہیں جاواں گا۔ 2 محرم الحرام نو میدان کربلا آئیے، فرمایا مٹی پہ جان گیا خیمے لگا دیو، خیمے لگے 22,000 تک۔ ابن کثیر البدایہ چل کے آئے، یزید دا لشکر پہنچ گیا ہے، یعنی تعداد 22,000 تک۔ نہر فرات تے 7 نو پیرے لگے، پانی بند کر دیتا گیا، 8 گزر گئی، 9 بھی گزر گئی، رات 10ویں بھی گزر گئی۔ 10 محرم الحرام دا دن چڑھتا ہے، امام نو للکاریا جاندہ ہے، امام یزیدیاں دے سامنے آکے فرمایا کہ دے خون دے پیاسے بن گئے ہو، ذرا سوچو تو صحیح، تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے، ہے چند قدم عرش بری گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے، محمد کے نواز
سے گئے وطن دور ہمارا، جو تھا آدم سے بھی پہلے وہ تھا نور ہمارا۔ حالانکہ حسین یزید دی بیعت کر لے، مدینے دی گورنری مل جائے گی، تخت مل جائے گا، تاج مل جائے گا، انہوں نے نہیں سی پتا انہیں لعاب رسول چوسی آئے، انہیں شیر بطول پیدا ہے، ایدیاں رگاں دے اندر حیدر کرار دا خون ہے، ان مہر نبوت دے بین آلے، انہوں سرکار ان دی خاطر خطبے چھوڑے، سجدے لمحے کیتے، ایک کوئی عام ہستی نہیں ہے، وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پہ، بستر جن کا لگا وہ مصطفیٰ کی گلی میں، ہر آفر ٹھکرا دیتی، ہر انہاں دا لالچ ٹھکرا دیتا ہے، بالآخر امام دیاں ساتھیاں رکیا، تسی نہیں جاؤ گے ساڑھے ہوندیاں، پھر ایک ایک کر کے امام دا ساتھی قربان ہوئے، امام لاشے جھکدا ہے، نالے پڑھدا ہے انا للہ و انا الیہ راجعون۔ او وقت آیا اہل بیت رسول دی باری آ گئی ہے، مولا علی دے بیٹے حضرت ابو بکر بن علی میدان کربلا اندر شہید ہو گئے، حضرت عمر بن علی اے بھی شہید ہو گئے، عثمان بن علی بھی شہید ہو گئے، عبداللہ بن علی، جعفر بن علی، اے پانچ پتران دیاں شہادتاں چکیاں، تین نولے جنہ دے نام حضرت ابو بکر عمر عثمان دے نام تو رکھے گئے، آج بندیاں اس نام دو الرجی ہے، اصحاب سلاسہ دے نام آنو برا جان دین، مولا علی نے پتران دا نام ابو بکر رکھی ہے، عمر رکھی ہے، عثمان رکھی ہے، امام حسن نے پتر دا نام عمر رکھی ہے، امام زین العابدین نے پتر دا نام عمر رکھی ہے، انہاں نے اولاداں دے نام ابو بکر عمر عثمان رکھے، قیامت دا کان آلے لوگاں نو پیغام دیتا ہے، خبردار کسے دیاں گلہ جا کے اپنا ایمان ضائع نہ کر بیو، اسی اصحاب نال محبت کر دیاں، اسی پیار کر دیاں، اسی تا پتران دے نام انہاں دیاں ناماں تو رکھیں، بلاخر پنجو شہید ہو گئے۔ او ویڑا بھی آیا امام دے خیمے دے اندر، شفیع مصطفیٰ شہزادہ علی اکبر آگے، ہم شکل پیغمبر امام دے خیمے دے اندر آگے، فرمایا ابو جان اجازت دیو میں میدان کربلا وال جانا چاہنا، اسلام دی بقا لی میدان کربلا وال جانا چاہنا، فرمایا اکبر تو میرے نانے دی تصویریں جدوں اصحاب آیا کر دے دن، آکے کیا کر دے دن، حسین ذرا اپنے اس پتر نتا بلاؤ جی شکل حضور دی شکل دے نال مل دیئے، جیدہ چہرہ نبی پاک دے چہرے دے نال مل دے، اس نتا ذرا بلاؤ، ایڈی شان آڑا ہے، ایدی آمد تو پہلے شہزادہ علی اکبر دی ولادت تو پہلے ایک دن خواب اندر امام حسین نو نبی پاک دی زیارت ہوئی، تے امام حسین رو پہ، حضور پوچھتے ہیں حسین کیوں پیار رون لیں، فرما دے نانا جان توڑے جان تو بعد توڑی یاد بڑی ستان دیئے، بڑا ترپان دیئے، امی جان دی یاد بھی ستان دیئے، حضور بشارت دے گے، فرمایا بیٹا نواسے حسین گل سن لے، اللہ تنو ایک بیٹا عطا کرے گا، او دی شکل میرے چہرے دے نال ملے گی، اس تو بعد اللہ تنو ایک بیٹی عطا کرے گا، سیدہ سکینہ دے متعلق فرمایا او دا چہرہ تیری ماں خاتون جنت نال ملے گا، جدوں تینو ماں دی یاد آئے گی، یعنی سکینہ دی زیارت کر لیں، جدوں تینو میری یاد آیا کرے گی، اکبر نو سامنے بٹھا لیا کریں، پھر شہزادہ علی اکبر دی ولادت ہوئی، اے ہم شکل پیغمبر دن، آج میدان کربلا دے اندر امام دے سامنے کڑن، کہنے نانا جان اجازت دے دیو، جس ابو جان اجازت دے دیو، جس نانے دی میں تصویران توانو دا واسطہ ہے، میں نو کربلا وال جان دیو، میدان جنگ اندر جانا، نانا جان دی سنت ہے، نانا جان کربلا بدر اندر گئے، احد اندر گئے، آج میں نو ابو جان کربلا دے اندر جان دیو، اجازت دیو، فرمایا جا اپنی پوپی زینب کل چلا جا، اپنی پوپی زینب کل چلا جاؤ، جا کے اجازت مانگ لے، انہاں تینو پاڑے جوان کیتے، اے دی وجہ کی علماء لکھیے کتاب اندر، جدوں شہزادہ علی اکبر دی ولادت ہوئی، اے ہم شکل پیغمبر دن، امام ہر مبارک دین آلے نو تحفہ دین دین،
خالی نہیں موڑ دے. سیدہ زینب بھی آ گئیاں, آگے کہندیاں نے ویرا میں بھی سوال کران گی تے خالی نہیں جانا. فرمایا منگ زینب کی منگنا جانیے, مال نہیں منگ دی, دولت نہیں منگ دی, زمین دا مطالبہ نہیں کر دی, اکبر ہی میں نو دے دیو, اے بیٹا ہی میں نو دے دیو. فرمایا زینب اکبر تینوں دیتا, لیکن ایک گل یاد رکھیں, اگر کدی دین تے اوکھا ویلا آ جائے, اکبر دی قربانی پیش کرنی پہ جائے, اجازت دے دیں, انکار نہ کری. آج کربلا دا میدان ہے, شہزادہ علی اکبر نو بھیجی ہے, یا پھوپھی کولوں اجازت لے, ادب دے نال اندر داخل ہوئے, کیونکہ سیدہ زینب دا خیمہ ہے, اقص بطول دا خیمہ ہے, اے مولا علی دی دختر دا خیمہ ہے, تعظیم نال اندر داخل ہوئے. فرمایا پھوپھی جان اجازت دے دیو. سیدہ زینب دیاں اکھاں باہر آئیاں, فرماندیاں نے وے اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے, اے اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے, اے اکبر بھولنی نہیں تصویر تیری. سیدہ زینب فرمایا جا اپنی امی کولوں دی اجازت لے, میرے والوں اجازت ہے. حضرت سیدہ لیلا دے خیمے جائے, اجازت منگی, قدماں تے ہاتھ رکھے, حضرت غازی عباس نو ملے, انہاں شہزادہ علی اکبر دی داڑھی تو بوسا لیا, پھر امام زین العابدین دے خیمے دے اندر آگے, شدت دا بخار ہے. حضرت زین العابدین زمین تے لیٹن, اٹھن دی کوشش کر دیں, شہزادہ علی اکبر کہندے نے ویرا لیٹیا رہے, تیرے چٹھن دی ہمت نہیں میں جاننا, بخار ہے. زمین تے لیٹ گئے, دوویں بھائی دے تے کربلا تے لیٹے, ایک دوسرے دے سینے نہ لگے, اکھاں اندر آنسو جاری نے. اے آخری ملاقات ہوندی پئی ہے بازار زندگی دی. اس تو بعد امام زین العابدین جان دے میرا بھائی کربلا وال جا رہی ہے, جتھے تیراں دا می وس جائے گا, رو کے ایک دوجے نو سلام پیش کیتا ہے. بلاخر امام حسین رضی اللہ تعالی شہزادہ علی اکبر نو سواری دے اوپر سوار کروائے, ادھر دشمن دے سامنے آئے, آپ نے آ کے اپنا تعارف کروایا. فرمایا علی اکبر ہے میرا نام, اے دادا مرتضی میرا, علی اکبر ہے میرا نام, اے دادا مرتضی میرا, سخی لجپال کا بیٹا ہوں, اے نانا مصطفیٰ میرا, شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جہاں والے, شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جہاں والے, زمین والے, فلک والے, آسمان والے, مقام والے, لا مقام والے. بلاخر تقریر کی دی, ظالمہ دی اثر نہ آیا, انہاں حملے کئی دے, 500 یزیدیاں نو واصل جہنم کی دے. ابن سعد کہندا ہے کی ہو گیا تانوں, کوئی حسین دا پتر تواڈے کولوں سنبھالیا نہیں جا رہا. طارق بن شیش نو کہندا ہے کر حملہ, انہیں حملہ کیتا ہے بھی واصل جہنم ہو گیا. اے دے 2 پتر بھی واصل جہنم ہوئے, تعداد 600 تک پہنچ گئی ہے, جنہاں نو حضرت شہزادہ علی اکبر دی تلوار نے میدان کربلا دے اندر کٹیا ہے, انہاں دی تعداد 600 تک پہنچ گئی ہے. او وقت آیا شہزادہ علی اکبر بڑی جرت نہ لڑ دے, انہاں نے 12,000 دے دستے نو شہزادہ علی اکبر دی طرف بھیجی ہے کہ کرو حملہ. 12,000 بندیاں یک بار کی حملہ کر دیتے, تیران دا می وس گیا ہے, نیزیاں دا رخ ہو گیا ہے. حسین بن نمیر نے شہزادہ علی اکبر دے پاک سینے دے اندر نیزہ ماریا, گہرا زخم ہو گیا, اس زمین تے گردن. شہزادہ علی اکبر زمین تے گردن, جس وقت زمین تے گرے انہاں ظالم گھوڑیاں دیاں شمباں نال آپ دی مبارک اسم پاک نو روندنا شروع کر دیتا ہے. کتاباں دس دیاں اے تاریخی واقعات ہوندے, آپ نے خیمیاں وال منہ کر کے گیا, ادری
ادرکنی یا ابدا ابو حسین خبر لینا عمر 18 سال یا 25 سال دی روایت مل دیئے امام نے پیران دے اندر نالین بھی نہیں پہنے جوان اولاد دا دکھ دیکھنا بڑا مشکل کام ہے امام ننگے پیری خیمیاں جو بار آئے کتابانے لکھ دن داڑی دے اندر بال سفید کوئی نہیں سی لیکن جدو امام نے شہزادہ علی اکبر دا لاشا میدان کربلا جا کے اٹھایا داڑی دے بال سفید ہو گئے پڑھیا انا للہ و انا الیہ راجعون لاش اکبر دیوے حسین کے غار لاش اکبر دیوے حسین کے غار گل یار دی گلوں نہیں لائی دیئے دائم سونے محمد دے نام تو سونی چیز وار نہیں چاہی دیئے لاشا اٹھا کے امام خیمیاں دی اندر لے کے آئے امام دیاں کاشک بار نے شہزادہ علی اکبر دا لاجا خیمیاں دے اندر آئے ایک اور آم مچ گئے جدو لاش اکبر دی خیمے چ آئی جدو لاش اکبر دی خیمے چ آئی سکینہ نے رو رو کے عرض سنائی پچھے اٹھو مینوں بھی ویکن تے دیو کیویں سیر لا کے میرا ویر آگے آئے پچھے اٹھو مینوں بھی ویکن تے دیو کیویں سیر لا کے میرا ویر آگے آئے قبر کو دی سید نے اتھرو بہا کے قبر کو دی سید نے اتھرو بہا کے مدینے نمو کر کے سید پکارے یزیدی کتیاں دے پیران دے تھلے سید دا نازک شریر آگے آئے وراؤ ذرا خون اکھیوں نی چھم چھم وراؤ ذرا خون اکھیوں نی چھم چھم کہ ہن پھر ماگے شبیر آگے آئے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ او ویلا آیا 6 مہینیاں دا لال علی اصغر بھی جامع شہادت نوش کر گئے امام حسین رضی اللہ تعالیٰ ان سارے خیمیاں اندر خود آخری سلام شروع کر دیتا ہے حضرت سیدہ شہربانوں دے خیمے جائے کہ امام دیاں قدماں دی اندر آکے گر گئیاں کہندیاں نے امام بولیا چل یا معاف کریو زندگی دے اندر آواز تے لبیک نہ کہہ سکیاں تاخیر ہو گئی ہوئے فرمایا میں راضیاں شہربانوں تیرے تے بادشاہاں دی دھیو کے کربلا دے میدان تک حسین دا ذات دیتا ہے امام زین العابدین دے خیمے جائے ازواج دیاں خیمیاں جو ہون تو بعد فرمایا بیٹا زین العابدین تیرے تو حسین دی نسل چلے گی پتران علیہ نسلان تک حسین دا پیغام پیش کر دئی کہ میرے باپ نے اسلام دی بقا لی اسلام دی عظمت لی تن من دل قربان کر دیتا تے نانا جان دے روزے تے جا کے میرا سلام پیش کری عرض کری نانا تیرے دین لی تن من دن قربان کر گئے ادھروں سلام پیش کر دے آخری خیمہ اقص بطول دائے چھانی زہرا دائے عمر اندر دا چھوٹی ہے لیکن امام استقبال کھلو کے کریا کر دے دن ماما منگو ادب کریا کر دے دن اپنی جگہ تے بٹھانا متھا چمنا محبت دے نال گفتگو کرنی سیدہ زینب دے پاک خیمے دے اندر امام داخل ہوئے سلام کیتا فرمایا لینی زینب پیار کر لے تیرا ویر چند گھڑیاں دا مہمان ہے سیدہ سینے نہ لگ گئیاں اکھانش کو بار نے فرمایا تو آٹا امتحان تا مکن لگی ہے ہون زینب دا امتحان شروع ہون لگی ہے ویرا میرے لئے صبر دی دعا کر جا فرمایا زینب واویلا نہیں کرنا چیخو پکار نہیں کر لی میرے جان تم بعد جدوں صبر دا پیمانہ لبیز
تیز ہو جائے، تیری زبان تے قرآن دی آیت جاری ہو جائے، وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ امام نے صبر دی تلقین کی دیئے، سیدہ نے ایک دستار کٹی ہے، ایک ایڑی دستار ہے جڑی معراج تے نبی پاک پہن کے گئے دن متہ چم کے امام دے سار تے رکھیے۔ آخری بار جو شبیر کی باری آئی، آخری بار جو شبیر کی باری آئی، زمین کو چومنے باد بغاری آئی۔ امام عالی مقام تیاری کر لی، دستار سجا لیے، شلفقار حیدری پکڑی، خیمیاں جو باہر نکلے، سواری تی اسوار آن لگے۔ ایک خیال آیا ہے، اس خیال نے امام نو علا کے رکھ دیتا ہے۔ ایک ایڑا خیال ہے، جد معراج نبی نو ہویا تے جبرائیل براق تھمایا، جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا۔ آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا، جدوں وار حسین دا آیا، خیمے وچوں بی بی زینب نکلی، جس برقع منہ تے پایا، پکڑ لگام گھوڑے دی آکے لے چڑھ یمڑی دیا جایا۔ دشمن دے سامنے آئے، طویل خطبہ ارشاد فرمایا، اپنی فضیلت دی حدیث پڑھیاں، لیکن یزیدیاں دی اثر نہ آیا۔ امام نے جنگ شروع کر دی تھی، ابن سنان دے تیر تو بعد یہ مقابلے جایا، انہوں واصلے جنم کیتا، ان امام لڑ دے پین بڑی جرلت نل، بڑی جوان مردی نل، یہ منصوبہ بدلن تے مجبور ہو گئے۔ ابن سعد کہندہ ہے تو کھیدہ وار کرو، آسان گل نہیں، یہ حیدر کرار دا پتر ہے۔ ایک بے ایمان نے یک بار کی حملے دے دوران امام دے سینے دے اندر بھی نیزہ ماریا، گہرا زخم آیا، امام نہ ڈالو کے زمین دے گردن بے دل غو انج ڈگا حسین یارو، دیویں ڈگ پیا برک قرآنوں، بے ادبی دی حد ہو گئی، ایک کوک اٹھی آسمانوں، آج جنازہ مہر وفادہ اٹھ چلے آئے اس جہانوں۔ امام زمین تے گردن شمر قریب آندہ ہے، فرمایا پیچھے آٹھ دنیا دے کتے، تیرے آن دیاں خبران تا نانا جان پہلے دے دیتیاں جان۔ حجت اللہ العالمین اندر امام نبہانی نے اس روایت نقل کیتا ہے، فرمایا سوید دا گاڑا کتا میری اہل بیت دا خون پی رہی ہے، شمر دے وجود تے سوید دا گزن، فرمایا پیچھے آٹھ جان دیوار بھی توڑ نبا لین دے۔ امام نے نماز نیتی ہے، سار سجدے دے اندر رکھے، ویکھو سغی حسین نے وچ کربل، کڈے صبر دے نال نماز نیتی، ویکھو سغی حسین نے وچ کربل، کڈے صبر دے نال نماز نیتی، تیغ حلق تے سر گئے وچ سجدے، ذرا افنا زہرا نے لال کیتی، قلم رون لگی جدوں لکھن لگی، جو آلے رسول دے نال بیتی، اے امیر اسلام دی لاج کارن نہیں فاسق و فاجر دی بیعت کی دی۔ امام دا گلہ کٹیا گیا،